چھوٹا کر کے دیکھیے۔ جی، بسم اللہ۔ کی حال ہے سوہنیا، ٹھیک ہو؟ اپنا ناں دسو۔ میرا ناں جناب طیب حسن ہے۔ جی طیب حسن صاحب، مینوں تسی کتھے ویکھیا سی؟ تہانوں کتھے ویکھیا جی؟ جناب، تہاڈا پروگرام روز سندے آں۔ خیر ہووے، تے ایہہ ذرا دسو، موضوع تے گل کرو۔ بابے بلھے شاہ سرکار دے، چلو، شعر دی گل ہو رہی ہے؟ جی، بالکل ہو رہی ہے۔ چلو، سانوں وی اک واری شعر سناؤ، فیر سانوں گل۔ بلھے شاہ، وہ کون ہے اتم تیرا یار؟ ایہہ تے پہلے دس دیو، اگلی لائن تے فیر گل کرنی۔ اگے وی تھوڑا جیہا دسو نا، پورا مصرع دسو نا، فیر تہانوں دس۔ اچھا۔ اوسے ہتھ قرآن ہے، اوسے گل زنار۔ اوہدے ہتھ قرآن ہے، اوہدے ہتھ؟ اوسے ہتھ قرآن ہے، اوسے گل زنار۔ اوکھے پینڈا ہیگا جی جناب، اسی تے نواں نواں عشق چ پیر رکھیا جی۔ عشق وچ پیر رکھ لیا؟ ہاں جی جناب۔ کیہدے نال ہویا؟ سانوں اپنے مرشد نال عشق ہویا جی، میاں محمد حنفی صاحب۔ اچھا، کی کہیا بابے ہوراں نے، تہانوں کی دسیا؟ کوئی گل دسی؟ کوئی گل دسی اوہناں نے؟ گل تے اوہناں نے بڑیاں دسیاں۔ دسو، کوئی اک دسو، جیہڑی بھلے دی، لوک بھلے دی گل ہووے۔ اوہ دسدے نیں کہ پتر، اک ہوندی اے شریعت، اک ہوندی اے معرفت، اک ہوندی اے حقیقت۔ تے ایہہ چیزاں جیہڑیاں تے طریقت بھل گئے سن؟ جی، جی۔ طریقت بھل گئے سن دسن لگے تہانوں؟ نہیں، میں تہانوں چارے دسیاں نا۔ اچھا، ایہدے وچ مینوں دسو، ایہہ جیہڑی تہانوں اوہناں نے گل دسی، ایہدے وچ لوک بھلے دی کی گل ہے، جیہدے نال عوام دا کوئی، تہاڈے آل دوال دا، تہاڈے بھیناں بھراواں دا، تہاڈے رشتے داراں دا کوئی فائدہ ہووے؟ کیوں نہیں جی فائدہ؟ جیہڑی چیز سانوں اگر اچھی لگے گی، اسی ظاہری گل اپنے کی اچھا لگا تہانوں؟ کی اچھا لگا؟ دیکھو نا کہ شریعت جدوں بندہ حاصل کردا اے، تے ظاہری گل اے کہ اوہ دوسرا بندہ ویکھدا کہ یار، ایہہ بندہ جیہڑا پہلے اس طرح دا نہیں سی، ہن ایہہ اس طرح یعنی کہ شریعت تے چلن لگ پیا اکدم۔ کیہدی وجہ نال؟ اللہ والیاں دے نال ایہدیاں اکھاں ملیاں تے شریعت ایہنوں حاصل۔ نہیں، او بھائیا، او تسی چلن لگ پئے او، اس بندے دا کی فائدہ ہے؟ تسی اج فرض کرو، خدا نہ خواستہ، رب نہ کرے، تسی بہت بھیڑے کم کردے او۔ جی، جی۔ تے اپنے لئی کردے او نا؟ جی، جی، بالکل۔ تسی پنج نمازاں پڑھدے او، کسے نوں تسی ثواب تے نہیں پہنچانا؟ نہیں، بالکل۔ اپنے لئی کردے او نا؟ لوک بھلے دی گل کی ہے؟ اک بھرا باہر دے ملک چ سیٹ ہووے تے اوہدی کوشش ہوندی کہ دوسرے نوں وی بلا کے ایتھے سیٹ کر لواں۔ اوہو، اوہ باہر دے ملک سیٹ ہون والی تے گل ہی ہور ہے۔ ایہنوں باہر دے ملک نال نہ جوڑو۔ نہیں، نہیں، دیکھو نا کہ جدوں اک چیز، تسی کسے چیز دے اُتے چلدے ہو۔ اچھا، چلو بھائی جی، مینوں ایہہ دسو، میری گل سنو، میری گل سنو، میری گل سنو، میری گل سنو۔ بابے ہوناں نے تہانوں ایہہ دسیا ہے کہ تہاڈے جیہڑے بیوی بچے نیں، جی، جی۔ تہاڈے جیہڑے رشتے دار نیں، اوہناں واسطے تسی کی کرنا؟ اوہناں نے سانوں ایہی گل دسی ہے کہ بس نمازاں پڑھی جا۔ گھر ول۔ نماز پڑھی جا۔ گھر ول تے دل یار ول۔ ہتھ؟ ہتھ گھر ول تے دل یار ول۔ اچھا۔ یعنی کہ کمانا کماؤنا اوہناں واسطے وی کرنا میں تے ایدھر وی پتر آندے جاندے رہنا میں تے انشاءاللہ اللہ دی مہربانی نال اپنا گھر وی چلدے رہن گے تے نال انشاءاللہ آخرت وی کٹھی ہوئی۔ اچھا، اچھا۔ اچھا، ایہدے بارے، آخرت بارے کوئی تھوڑا جیہا دسو گے؟ تسی واہوا سیانے لگے، اس کر کے میں تہاڈے نال گلاں کر رہیا زیادہ۔ ساڈی بڑی مہربانی جناب۔ اچھا، آخرت بارے کچھ دسو گے؟ آخرت ساڈی ایہی ہے جی، جدوں اسی مر کے جانا وا۔ کتھے جانا؟ جی، اسی اپنے رب، اپنا حشر والے پاسے۔ اچھا۔